اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سورہ الاعراف، 11واں رکوع دا نچوڑ۔ 11ویں رکوع چ شعیب علیہ السلام دی قوم دا ذکر اے۔ حضرت شعیب علیہ السلام نے قوم نوں اللہ دی عبادت ول بلایا تے اوہناں دی قوم جیہڑی سی، اوہ ناپ تول چ گھاٹا کردی سی تے تجارت کرن والے قافلیاں نوں لٹ لیندی سی، دوجیاں نوں حق دے رستے توں آون توں روکدی سی۔ حضرت شعیب علیہ السلام نے اوس قوم نوں ایہناں جرماں توں رکن دی نصیحت کیتی۔ قوم نے اوہناں دی گل منن دی بجائے دھمکی دتی بھئی اے شعیب، اسیں تہانوں تے تہاڈے منن والیاں نوں وستی چوں کڈھ دیاں گے، تے جے تسیں چاہندے ہو ساڈے نال رہنا، تے دوبارہ اپنے پیو دادے دے عقیدیاں نوں اختیار کر لو۔ حضرت شعیب علیہ السلام نے فرمایا، اللہ نے سانوں حق دی راہ وکھا دتی اے، اسیں کدے وی اس راہ نوں نہیں چھڈ سکدے۔ تے جدوں قوم حد توں ودھن لگی تے فیر اللہ ولوں اوہناں لئی سزا آئی تے ساری دی ساری قوم بھونچال دی مصیبت چ ہلاک ہو گئی، برباد ہو گئی۔